اللہم صلی علی محمد و علی محمد. صلوات پڑھو سارے حضرات رل کے پاکہ دی ذات ہے. صلوات دا پڑھنا عظیم عبادت ہے. سارے حضرات رل کے صلوات پڑھو پاکہ دی ذات ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، صلوات بآواز بلند. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین. الصلاة والسلام علی سیدنا نبینا وشفیع ذنوبنا وطبیب قلوبنا بالقاسم محمد. آیا بکیاں مادی قبر دے ترے سالاں دی دھی کونچا کے تیرے پیو دے وسدے شہر دے وچ ہائی پتر دی چھیکڑی رات. تیرے پیو دے وسدے شہر دے وچ ہائی پتر دی چھیکڑی رات. سیدہ دے تُوں ماں جو ہے تے کنڈ سڑایا تے کل غربت دے حالات. اما آج نانکے شہر جو لائی وینا علی اکبر دی برات. بکیا ماں دی قبر تے آئے ادھے اماں میں ٹریا وینا. اماں تو جان حسن پھرا جانے، تو جان تیرا بابا محمد جانے. اماں میں وطن تے وال کوئی نہیں ولنا. ماں دی قبر دے بعد میرے امام حسن پھرا دی قبر دے روکی تھائے دعا منگی کرو شالا بھیراواں دے جوڑ سلامت رحمن. بھیراواں دے ماڑ ہوندن منڈے ہوندن کئی دا بھیرا خدا نخواستہ مر ویندا ہے. چنگے بھیراواں دی موت دے بعد بھیراواں دیاں قبراں تے ویندن. میرا امام تو آئے حسن بھرا دی قبر تے آئے، قبر تے آکے سنپائے بھرا دی قبر کو گلا کیا دے آ قبر تو باہر. بھرا دی قبر کو چم کیا دے حسن ویر میں کربلا ڈریا وینا آویر تیرے قاتل میں تم بیعت پہ منگ دینا. تے آج نانکے شہر وچالے میں کو کفن تیرا حالے بھولیا نہیں. بھامے گزر گئن 11 سال. سیادہ دتا دی قبر تے آسی میری دھی اجڑی ہوئی. اما امال بنین دینا میں وطن تے کوئی نہیں ولنا. تو جان بابا
جڑے جب سر پہ سیرہ سجانا اکبر 28 دے جب کو جلے قافلہ ٹوٹے ایک بھین بھیران ہرگال کی تیئے تھوڑی جی توجہ کرے سو جب سر پہ سیرہ سجانا اکبر میں ہوں بیمار مجھے بھول نہ جانا اکبر سامن محترم دعا ہے مالک انجمن دی کوشش کاوش امام زمان اپنی بارگاہ منظور و مقبول فرماؤ زمین ممبر قاری القصائد بین المسائل مداحی آل یاسین جناب